اللہ ہدایت دے، سنبھل جاؤ، نہ سنبھلو گے تو مٹ جاؤ گے ہندوستان والوں، تمہاری داستان تک نہ ہوگی داستان ہوگی نہ نات خاں تیرے جناب محبتی نہیں تو نہ جناب جی میں پیسے والے ملا حضرات ٹرے بدے نہیں، یہ صرف انہوں نے پیسہ دے تو پیسہ نہ دے، انہوں نے چھڈ یہ چک تو باہر نکل دے ایڈی ایڈیاں گالاں نہ تینوں دیویں تے میں بدتمیز جا انہوں نے قدر دا نہیں پتہ وینا نہیں چھڈیاں وہ سائیں جناب وہ نہ کام پورا کر دینا وعلیکم السلام یہ سمجھا کرو ایک ہوں میں تو سب نالو پہلی گل میں جس منبر مبارک تے بیٹھا ان دا مقصد محض ہر خطیب عالم پیر دا مقصد اس منبر تے باندھدا ہوندا ہے رسول اللہ صلی اللہ علیہ وسلم دی امت دی فکری اور عملی اصلاح کرنا اے مقصود ہوتا ہے بس اس دے علاوہ اگر کسی پیر عالم خطیب دا کوئی مقصد اور ہے تو ہوتا اس ممبر تے بنا شرعن جائز کونی حرام ہے سمجھ آ رہی کیوں رہبر پیر دی صورت دے اندر رہبر عالم دین دی صورت دے اندر رہبر دا کم ہے رہبری کرنا ہر اس مسئلے دے اندر جو حالات دا تقاضا بنے جو ماحول کے اندر جرم ظلم فتنے فحاشی عریانی بدماشی رہزنی سود خوری شراب نوشی قتل و غارت بے پردگی بد نگاہی جھوٹ غیبت چغلی بہتان الغرض جس گناہ دے اندر رسول اللہ صلی اللہ علیہ وسلم دی امت بے لگام ہو کے ڈبکیاں کھا رہی ہے رہبر دا کم ہے شریعت مصطفیٰ نال انہاں نو کڈ کے تے مدینے دے راہ تاجدار دے راہ تے چلا دے جی ملک کفر نسدا ہوئے تے خطیب پیر ممبر تبا کے درود شریف دی فضیلت بیان کردا ہوئے تک نہیں بندا سمجھ آ رہی رہبر ان دے واسطے ضروری ہے کہ وہ اپنا پیٹ شریف پیچھے رکھے محمد دا دین سامنے رکھے وہ یہ نہ ویکھے میرے مرید ٹوٹ سن ہن میں جو سود دے اوتے گل کراں تے میرے مرید تا سود دبی کھلن انہاں مینوں کٹے بھی اورس دے بکری ککڑی اب کیا ہن عالم آکھے جے میں انہاں شراب تو منع کرنا تے پنڈا دے پنڈ شراب وچ غرق ہوئے پین تے دوبارہ انہاں مینوں چھڈنا کونی میری 40,000 فیس بھی گئی شہر دے وڈے ہوٹل دا 3 کلو بکرا ہی ہو سکا تو چھڈ دینا نو مالو کما چل رہی ہے خدا دی جی تہاڈا کام ہے نا محفل کرانا تے ساڈا پڑھنا اساں بھی ملک دے روزانہ کسے نہ کسے نکر کونے تے پھردے ہونے اساں بھی روزانہ تماشا ویکھدے ہزار محفل کران تے اگر محفل ہو رہی ہے نا تے ایک محفل کران والا جڑا اللہ رسول نو راضی کرن دی خاطر کرا رہی ہے بقایا 999 شہرت پنڈچ میری بلے بلے ہو جائے سویرے ہوٹلاں تے مقال ہوئے آکھن مار جڑے تو دے کے رس گلے سٹ نہیں گا اوئے ہوئے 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 تون کٹ دیتی جی کوئی نانا پوچھ سی پنڈ والا تے مار ملک ہوری مولک پیر ہوری آپ ہوٹل تے بعد خدا باش کے پھر چاول کیویں دے سن سرکار کیا بات خدا دا نام کیا بات ہے
میلاد پاک دے واقعات ولادت دی عظمت برحق پڑھ، لیکن نبی دا دین دس جس جس گناہ چ امت اس وقت مبتلا ہے انہاں نوں کھچ کڈ پچھے مسجداں اجڑ گئیاں ساڈیاں، اللہ دا کلام ترس گیا مسلمان دا حق و زبان، کلام اللہ دی تلاوت کرے ترس رہا مولا دا کلام، امت رسول دی ٹچ پھڑ لیا ہے، کھمب گئی اندے وچ پتہ نہیں کتنے پہنچنا سی پہنچ گئی۔ میں واپس آواں گل لمبی ہو جانی ہے۔ راہبر دا جڑا مقصد ہے نا جی، وہ جو وقت دا تقاضا ہے، جو اس وقت گناہ ہو رہے ہیں، گناہ انہاں تو منع کرے تاکہ نبی دی امت گناہ تو بچے، جھوٹ تو بچے، سود تو بچے، شراب تو بچے، بد نگاہی تو بچے، بے پردگی تو بچے، خسرے دے ڈانس تو بچے، کنجریاں دے ڈانس تو بچے۔ اور میں آنا افسوس اس گل دا، جس ملک دے خسرے دے تلے گڈی ہوئے 3 کروڑ دی، امام مسجد دی تنخواہ ہوئے 5000، قوم بشکی پئی، قوم بشکی پئی، یہ دا اللہ یافظ ہونا ہے، اللہ یافظ ہونا ہے۔ خسرے دے اگے قوم ہزاراں دے نوٹ پھاڑ کے نہ تے لائن وچ کھڑی ہوئے، میرا ویکھ بھائی لائن وچ کھڑی ہوئے نمبر وار، اور ہزار دا نوٹ انہاں ہاتھ دیا تھیلی تے رکھیا ہوئے تے دل وچ انہاں دے تمنا ہوئے کہ کاش اے نچ کے تے بوالی لے کے تے پہلو 1000 دا نوٹ میرے ہی چکے نہ تے میں بڑا راضی ہونا ہے۔ پھر بارش پیسہ دی انج کرنی کہ انہاں دے جڑے ہوندے نا جناب سوزی دم گشتے، انہاں جناب بوریاں دے اندر پیسے پا تے چک تے لے جانا، اور گوانڈی جڑا مسلمان دا ہونا ہے وہ جناب دوائیاں نہ ہون دی وجہ نال بیچارہ مرض دے اندر مبتلا ہو کے مر چلیا ٹر گیا، اور 4-4 لاکھ روپیہ خسرے تے ویل مسلمان نہ پا دیتی۔ سبحان اللہ، اتنے تک امت رسول دی پہنچ گئی۔ 2 لاکھ روپیہ فیس ہے، 60 بندے دا ہوندا کھانا ہے۔ یہ ساڈیاں کمیاں نے، اساں دور کرنی ہے، سمجھ نہیں آ رہی۔ مہینہ آنے والا تو میں تینوں اصلاح دسنی ہے، کر کے اصلاح پھر میں اگے بیان شروع کرنا۔ جڑے ڈڈو راضی ہو سبحان اللہ، جڑے اتو راضی ہو دبتے آکھو سبحان اللہ۔ اچھا تو میرا بھائی رہبر پیر عالم دین دے کم نہیں، صرف جناب وضو دے درود شریف دے فرض دسے، نماز دی فضیلت دسے، روزے دی فضیلت دسے، حج دسے، زکات دسے تے جائے گناہ بھی دسے کہ آ جرم، آ ظلم، آ گناہ، آ بدی، آ جرم کرے گا تے قبر دا عذاب، آ گناہ کرے گا تے محشر دا عذاب، آ کرے گا جہنم دا عذاب، اور مسلمان کسے نہ چھڑانا۔ اس سمت تے نہ پورے ملک دے علماء اکو سمت بہ کے نہ تے حالات دے مطابق دین بیان کرن، ہر عالم ایک گل کر لے کہ خبردار غوث پاک دی یار جو بیان ہونا ہے گناہوں کے خلاف ہونا تے قدم خدا دی چاند دنہ دے اندر امت سمر جائے۔ لیکن افسوس اس گل ہے کہ مولوی صاحب بندہ ہے وہ جناب کوئی دین دس جاندہ واندہ ہوئے، جھوٹ بول سو دے اگے بڑی تو مار پینی، شراب پی تو بڑا عذاب ہونا، سود کا تو عذاب، اتو امدہ دعا مولوی وہ بھی داڑے وہ آندہ کچھ ہی نہیں۔ رولتا ہے بیچارے گئے آندن یار اوہی داڑی اللہ، ای داڑی اللہ، وہ آدھے اتھے کچھ ہو سی، آندھے کچھ نہ ہوتی، آدھے تم نو تو سکتا۔ ایویں تاں سونا حال ہے، لیکن افسوس اس غلط ہے۔ علامہ اقبال فرمایا، علامہ اقبال مولوی جو آکھے نا بھی میں تو جناب نوٹ کما کموتے تے ختم، پیر اپنی آستان نے سجاتے تے مال لو تے بکرے تے سارے کٹے مریدان دے چٹ کرتے تو آکے میں نے کچھ نہیں ہونا، پیر مولوی صاحب تیرے کو بڑا کچھ جوڑا ہے۔ علامہ اقبال فرمایا تو ادھر ادھر کی نہ بات کر، یہ بتا قافلہ کیوں لوٹا، اور رابر حضور دی امت دی باغ ڈور تے تیرے ہاتھ سے آج ملک کفر کیوں بڑھ گیا ہے؟ تھاں تھاں تے کنجری خسرے دا ناچ تے شراب تے پٹیاں تے سود تے ملک دی معیشت سود تے قائم ہے، رہبر تو کتے ستا ہے؟ یہ پھر اگے بولے گا، اعتراض کرے گا، وہ آکھے گا نا تو ادھر ادھر کی نہ بات کر، یہ بتا قافلہ کیوں لوٹا، مجھے راہزنوں سے ڈاکوؤں سے راہزنوں سے غرض نہیں، تیری راہبری کا سوال ہے، تو کتے ستا ہے؟ سمجھ آ رہی؟
ساڈے راہبراں چ کمی عوام وچ نہیں. ہاں جی راہبر تکڑے ہوون نا وہ آندے جس جھگے دا گھر دا سربراہ وڈیرا تکڑا ہوے نا سوٹا کھڑکان والا تے وہ پھر وچ رہن والے پھسل نہیں سکدے. انہاں نوں پتہ ہے بابا سوٹا لئی بیٹھا ہے تے جے بابے ہوری آپ ہی کمزور ہوون تے مڑ کدوں نتھو تے کدوں بکھو تے کدوں مالو تے کدوں چور تے کدوں ڈاکو تے کدوں فلم والا تے انہاں نوں پتہ ہے بابے ہوراں دا حال. جگے دا جگہ برباد ہوندا ہے تے رابر ہوے نا تگڑا تے پھر امت ڈول نہیں سکدی. ایک دوسرا آساں بھی دس کے نا دماغ ساڈے پھٹ دن گلے پھٹ دن تے آساں مینوں بھی 13-14 سال ہو گئے میں 10 تے تھک گیا پر قوم ہی اتھائی کلی بوڑ تھلے ککھ نہیں. میلاد دے حوالے نال دو گلاں کر کے تے میں پھر کتاب والے پاسے آ جانا ہے. اس وقت میرا بھائی رسول اللہ دا جڑا میلاد پاک ہے نا مستحب ہے اور سنیا دی جان میلاد ہے عظیم عمل ہے. میلاد منا روزانہ منا جمعرات دی جمعرات میلاد کر جمعہ دا جمعہ کر ہر مہینے کر سال دا سال کر لکھاں باری کر منع نہیں پر ترتیب رکھ علماء نال مشورے نال کر. تیرا پیسہ ضائع نہ ہو. میں ایک پنڈ چ گیا جی 7 لاکھ ہو محفل تلا کے میلاد کر دیں 7 لاکھ. کوئی 5 لاکھ کردا ہے کوئی 4 لاکھ کردا ہے کوئی 3 لاکھ خرچ کردا ہے پورا پنڈ رل کے. کوئی 2 لاکھ کردا ہے کوئی لاکھ کردا ہے تے وہ اپنی مرضی نال کر دے. لیکن میں انہاں نوں ترتیب دساں گا میرا سنی بھائی تو لاکھ کر 10 لاکھ خرچ کر لیکن ترتیب رکھ. جڑے ساڈے پروفیشنل نعت خواں حضرات نے نا 1.25 لاکھ روپیہ نعت پڑھن والا لے رہے 1.25 لاکھ. کتنا کراچیوں جڑا ہوئے 1.25 لاکھ. کوئی 70 والا بھی ہے کوئی 60 والا بھی ہے. ہوں 7 لاکھ کا میلاد ہے 6 نعت خائن 60 ہزار والے. پھر جناب 70 ہزار والا ساؤنڈ ہے 1 لاکھ روپے دی جناب وہ شامیانے تے کناتاں تے وہ سارا سامان ہے. پھر دیگا دوگا پا کے 7 لاکھ انج اڑ دے. تو میں آکھاں گا بھائی صاحب تو کرنا نبی دا میلاد ہے جتے تو 60 ہزار والا سڈنا نا نعت خاں تو ادو 50 گھٹا تے 10 والا سڈ. کتنا 10 والا. ہوں جہاں نعت خاں تو سڈنے 6 انہوں دا 50 گھٹ کریے تو 3 لاکھ ہو گیا. جی تو سڈنے 4 تو مڑ 2 لاکھ ہو گیا. پھر کاری جناب کوئی فیصل آباد دا کوئی لاہور کراچی دا اون دا گھٹ کریے تو 20 30 40 ادھروں بھی ہو جانے. پھر کوئی خطیب 50 60 والا او دا کام کریے تو 30 40 ہوندے والوں بھی کھجا کے آپ تھوڑا میں تے نا مینوں نہ سڈو آ تہاڈا امام مسجد او بھی دائی حلیمہ پاک دا واقعہ پڑھ لے. پتہ نہیں تساں اونوں کٹھا کدے 5000 دتا بھی ہے کہ کوئی نہیں. اونوں اس نے کہا استاد جی موٹ بھٹے نا تے بعد جاؤ جیڑی اس دعائیں دیونی ہیں بس تہاڈا کام پورا ہو جانا. دعا انہاں کو استاد جی 5000 تیرا پڑھ نبی دا میلاد بیان کر نبی دی شان نبی دا نور پڑھ دائی حلیمہ پاک دا یہ بھی پڑھ لے گا. مینوں بھی نہ ساد اچھا وہ کھجا کے نا اسی طرح سٹے سیکٹری وغیرہ اچھے پہن آ درویش ہے تہاڈے علاقے دا بہترین پڑھ رہے ہیں وہ سڈ کے نا اپنے علاقے دے نبی دا میلاد کر 3 لاکھ خرچہ ہو گیا 4 لاکھ تیرا بچ گیا. ہوں اوندا کی کرنا ہے اوندا میں دسنا. او بھاؤ او میرا بھاؤ آپ اہل سنت بڑے اگے جا چکے. میرا توجہ رکھ میرے لفظات بڑا غور کر. ایک سبق پہ ہے تو تے دف والے نو رو رہے ہو لڑکیاں آ رہی ہیں مردوں دے سٹائی تے جی ہوں ایتھے اسی بیٹھے ہیں نا ایتھے لڑکیاں ہونا ہے آنے والے دن چل بھی رہی ہیں 16 17 18 سال دی اگے مرد بیٹھے لڑکیاں پڑھ رہی ہیں. دفلی دفری والوں کسی نے پوچھنا. پہلے شروع تو داڑھی والے نعت خواں ہوندے مڑ اوے ترقی ہوندی گئی مڑ
ایڈی داڑھی کرن مڑ ایڈی مڑ نکی مڑ تمام چٹ مڑ پالشاں مڑ سات بورش تے مڑ بیوٹی پارلر تے مڑ چٹے اتو پیلا تے تلو رتی ستر تے اتو کالی مڑ انہاں دی مارکیٹ ڈاؤن ہو گئی مڑ ڈھولک لے آ گئے انہاں دی ڈاؤن ہوئی مڑ دفلیاں لے آ گئے ہن انہاں دی ڈاؤن بیبیاں آ رہی ہیں سنی پھٹ گیا ایمان نال پھٹنے چ اخیر اس کر بچیاں آ رہی کی جواب دیا گیا سے بابی دی وجہ کچھ تے شرم کرنا چاہیے سانوں بھی شرم کرنا چاہیے 4 لاکھ تیری پنڈ پوری دی کمیٹی جنوں پورا پنڈ 7 لاکھ دیتا محفل کرو وہ 4 لاکھ چک کے نا 5 بندے نے 10 نے 12 افراد کمیٹی دے اپنے پنڈے ٹرو جڑے یتیم بچیاں نے بیوہ عورتاں نے مریض نے غریب جنہاں کولو علاج دا پیسہ نہیں انہاں دے دروازے تے جا یتیم بچیاں دے سر تے ہاتھ رکھ بچیاں دے ہاتھ پترو ساڑیاں بیٹیاں اسا نبی دا میلاد کیتا ہے عوام نو لنگر کھوایا ہے باقی جڑا لنگر بچ گیا نبی دے میلاد دا ان دے وچوں اے تہاڈا 3000 تہاڈا حصہ ہے نبی دے میلاد دا لنگر تہاڈی خدمت وہ 4 لاکھ بچانا نہیں پہ اگلے سال جس نبی دا میلاد ہے انہیں 10 دینا ہے انہیں 10 دینا ہے اسی طریقے بھائی بیوہ عورت نو میری بہن میری بیٹی میری دھی آپ پڑھ 3000 تیرا ہے 20 تیرا ہے غریب 5000 تیرا علاج دا پیسہ کو نہیں پتہ نہیں تیرا سالن بھی پکدا کرے کیونکہ کمان والا تو منجی تے ڈگ پہ بچے تیرے چھوٹے پتہ نہیں کیویں کھانا ہے آپ پڑھ 20000 تیرا ہے اسی طریقے تو اپنا پنڈ ایک نکر تو شروع کر تے پنڈ ویکھ او 4 لاکھ جو تو ونڈ کے تو ہٹے گا نا ہاں جی تے جڑی انہاں دے سینے دعا نکلے گی نا نات خاں تیرا کی دعا نہیں کرے گا ہاں جی وہ کھلوتا ہے چمک سے تو نوٹ بھی کھا پہنچ جا تے جے ہن میرے دسن تے موڑی تو میں اٹھائی بورڈ تھلے کھلا رہی ہوں تو تیرا اپنا نصیب ہے دسن وچ میں کمی نہیں چھڈ رہی ہوں تو مینوں چھڈ دے کٹ دے نہ چھڈ پیسہ بچا یتیم تک پہنچا ساڈے مدرسہ دے اندر تو جا کے پتہ کر میں تینوں مدارس گناواں جتھے بچے سویرے جڑا اچار نال روٹی کھاندے کیا نات خاں تے تیرے کو لے گیا نا 60 وکھرا تے ویلا وکھریاں تے جا تے سویرے نال اس داڑھی منائی نائنا کا مون نگلی محفل ہے جا یہ وچوں سڈے نکل کھڑوتے تے کالا کالا لگ سی تو اینو من اسے ٹریٹ نال جڑے ساڈے پیسہ دا او سا کہ عاشق ہم آئے تے تو گئی عاشق تے پیسے جام تے سویرے چل تے چڑک لگلی محفل خبردار کسی اس طرح دے نات خانوں نہ سڈے تیرے پنڈ دا بچہ 5 وقت نماز پڑھدا باشر ہے سر ہے نہیں ہے تو نبی دی نات سن سر دا کی تعلق ہے تیرا سر تو بغیر نات پڑھی جائے تو نات نہیں اور میں نہ کہ راز کھولنا سٹے فیکٹری تک بھی یہ بھی جان دن ساڈا شعبہ کوئی رکھ دے جو تیرے پیسے نال جو کام کر دینا میں تینوں انہاں دے راز کھولنا تیرا جگر پھٹنا دوبارہ تو نات چھڈ انہاں نوں توڑ جا کے تو لتر مارے گا تو نامراد ہے ساڈے پیسے نال شراب پینا سبحان اللہ سبحان کیوں مہینہ کو نبی دان والا میلاد بڑی محفل ہونی ہیں ہاں جی اساں بھی پڑھنے نے انشاءاللہ جانے اساں بھی پڑھنے میں ایک پنڈ جا تواڈے لاگے خطاب کر گیا تے مینوں کمیٹی والا کہ میں 60,000 لفظ کو نا اس لیا میں شباد نو سدیا 60,000 نہ فلانے نو اتنے نہ میں انہوں آکھا عالم دی قدر ڈھیرے کے نات خان دی آکھے نات خان عالم دی میں کہا انہوں کتنا دیتے یا کہ 60 میں کہا میں انہوں 80 دے این ہو گیا ایک اور میں کہا مرے عالم دی قدر زیادہ کہ نات خان دیا کہ عالم میں کہا انہوں کتنا دیتے یا کہ 60 میں کہا میں انہوں 80 دے اٹھائی جو پھوک نکلی کھلو جاؤ شہرت نہ کرو بلے بلے اتنے پنڈ نا
تیرے اللہ رسول دی بارگاہ بلے بلے ہوئے تو حقداراں تک حق پہنچا انہاں نو نہ پتہ نہیں نہ جا کے تیرا پیدا کتے خرچ کرنا اتھے لا جتے پہنچنا تینوں پتہ ہوئے میں گھر بعد پہنچا گا اللہ اس دی دعا دے سب کے میرے گناہ پہلے معاف کرنا صرف کنا دا چسکا لے رہے تھے فلانے دی سور فلانے دی دفلی فلانے دا ڈول کی فلانے دی فلانے دی فلانے دی بڑا جو نیٹ تے چل رہی ہے تے فلان چل رہی ہے تینوں پتہ انہوں نے 4 دن ٹوٹتے تینوں پتہ لگے بلان کی خیر اے طریقہ ہی میلاد پاک دا عشاء دی نماز پڑھ نماز دے بعد اللہ دے کلام دی تلاوت ایک نعت خان نعت شریف پڑھے دوسرا بھی پڑھ لے 10-10 منٹ اس تو بعد عالم دا خطاب ہوئے 10 بجے محفل 11 بجے اختتام جا کے قوم عوام گھر سمے سویرے فرض خدا دا نماز پڑھے تو 50 لاکھ لا کے میلاد کرتے سونے دیا دے سے بکرا بھونتے ساری رات محفل سونتے سویرے 4 بجے ختم کرتے جب گھر ڈھاؤ تو صبح دی نماز چٹ کر کاک ثواب نہیں ہو کاک نہیں لبنا تو میں انشاءاللہ العزیز چیدہ چند گلنا جناب نے دس دیتی ہیں ایڈے تو سہی عقل دے ماٹھے موٹھے کوئی نہ اگدا آپ ہی سمجھی روایت سجے کھبے بھی ویکھی رکھا ہے اگو آونا نہیں محفل ہی ویکھی رکھا ہے بھئی ہون کے پیوندا تے ہون میں جناب نو اپنے موضوع والے پاسے لائے کے آنا چاہنا کریے شروع یہ تے ایک اندر دی میری جڑی جلن سے سینے دی وہ میں رکھی ہے حقیقت جی اور میں ایک اور بیکا جڑا 60 لائے دے اسی نا 60,000 یہ مڑخوم کے کر دے میاں صاحب فرمایا نا کہ دنیا دے لوگاں کو مانگ پناہ فقیرہ اے سونے دا مول کوڈی کر دے تے کوڈی دا مول ہیرا او دا ڈیر جیڑا 60 لائے تے آوے نا تے 3 کلومیٹر گلاب دے پھلاں دے ہار لائے تے گئے کھلیوں دے چونے ساٹتے تے پھول گلاب دے دا بندے انہوں اتھوں پوئی سے تے لائے تے اسے تے جیڑا جناب آ جاوے بس ہی میں کرائے تے تھوڑے تے مڑ کے وہ گھر آتے آتے اب میں آیا کھلانے قدر میں تو آڈا یہ حال رہی ہے نا تو موڑ مائے اسے بیلی علی کا راکھنا نے 80 تا کیوں پچھلے موڑے جیتے پولیس والے کھلے نو تھائیں اپڑے کھلے ہو اللہ ہدایت دے سنبھل جاؤ نہ سنبھلو گے تو مٹ جاؤ گے ہندوستان والوں تمہاری داستان تک نہ ہوگی داستانوں میں نہ نات خاں تیرے جناب محبتی نہیں تے نہ جناب جی میں پیسے والے ملا حضرات ٹورے بدے نہیں یہ پھر بھی انہوں پیسہ دے تو پیسہ نہ دے انہوں چھڈ یہ چاک تو باہر نکل دے ایڈیاں گالاں نہ تینوں دے منٹ میں مجھے بدتمیز جائے انہوں قدر دا نہیں پتا ویلا نہیں سڑیاں وہ سائیں جناب وہ نہ کام پورا کر دینا وعلیکم السلام یہ سمجھا کرو ایک ہوں میں موٹی گلاں ہوں میں اپنا موضوع شروع کرنا آپ کو سبحان